اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَقُلْنَا یا آدم وَقُلْنَا اسی آکھیا یا آدم اے آدم اسکن انتا وزوجک الجنہ اسکن رہائش پذیر ہو جاؤ رو انتا وزوجک الجنہ تو تے تیری بیوی جنت دے وچ وَكُلَا مِنْهَا تے ادھے وچوں کھاؤ رغداً حیث شئتما رج پوج کے کھاؤ حیث شئتما جتھوں مرضی ہے وَلَا تَقْرَبَا هَٰذِهِ الشَّجَرَةَ لیکن اس درخت دے نیڑے نہ جائیو فَتَكُونَ مِنَ الظَّالِمِينَ جے تسی اس درخت دے نیڑے گئے تو تسی ظالماں وچوں ہو دے فَأَزَلَّهُمَا الشَّيْطَانُ عَنْهَا